کفر کیتا بعد ایمانہم مرتد ہو گئے اللہ رب العالمین دی معصیت دا شکار ہو گئے ثم ازدادوا پھر او دے اندر بڑھ دے گئے ثم ازدادوا کفرا لن تقبل توبتهم اور حتیٰ کہ انہاں دی موت دا وقت آ گیا رب العالمین نے فرمایا کہ ایمان لیاؤں تو بعد انہاں نے کفر کیتا ہن انہاں دی توبہ قبول